بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج پیر دا دن ہے تے 20 تاریخ ہو گئی ہے تے اج وی ماشاءاللہ بڑی میتھی آئی۔ کل تھوڑی گھٹ سی، اج لیکن میتھی زیادہ آئی ہے۔ تے اج جیہڑا ریٹ چلدا پیا نا ایس ٹائم میتھی دا، میتھی the rate چل رہیا 200، 250، 300، 250، 200، 300۔ ایس ٹائم میتھی the rate Lahore منڈی بادامی باغ، ایہہ منڈی کہ جیہڑا ایس ٹائم جیہڑا موجودہ ریٹ ایہہ چل رہیا ہے، 200 توں لے کے 300 تک جیہڑا نا ریٹ چل رہیا ہے، کیونکہ میتھی اک دن وچوں شارٹ سی، کل دی دیہاڑی شارٹ سی، پرسوں میتھی بہت آئی سی، لیکن اج فیر میتھی آئی ہے، اج فیر میتھی آئی ہے۔ لیکن سودے ماشاءاللہ دن دن نال جیہڑے نا، دن دن نال سستے ہوندے جا رہے نیں۔ اگے وی انشاءاللہ ہور سودیاں دا وی جا کے پتہ کراں گے کہ سودیاں دا اج کی حالات ہے۔ لیکن ایہہ جیہڑی ایہہ لدیندے پئے نا دوسرے، ایہہ لوڈر، ایہہ چھوٹیاں منڈیاں تے جان گے، ایہہ چھوٹیاں منڈیاں تے فیر ایہناں دی جا کے ویچن گے۔ ایتھے مثال سستی لایا کہ نا، کیونکہ ایہناں سستی لائی ہے ایہناں نے، اوہ فیر 300 دے حساب نال نہیں، ایہہ من دے حساب نال لیندے نیں۔ تے من دے حساب نال لے جا کے تے فیر ایہہ اگے جیہڑا نا، ایہہ جا کے سستی ویچن گے، اونی مہنگی نہیں ویچن گے۔ تے اگے جیہڑا مثال ہے ایتھوں the rate, میں ہو گیا۔ موجودہ ریٹ ہے نا، اوہ 200 توں لے کے 300 تک جیہڑا نا موجودہ وکدی پئی ہے۔ ایہو ہی ریٹ وکدی پئی نا۔ ہاں، کئی لوک جیہڑا نا 200 وی ویچ رہے نیں، کئی 250 ویچ رہے نیں، 300 ویچ رہے نیں۔ ایہہ سن لیا نا، ایہہ 200 روپے وکدی پئی ہے۔ لیکن جیہڑی تھوڑی چھوٹی ہیگی ہے، اوہ وک رہی ہے 300 نوں، 250 نوں، 300 نوں، 250۔ انشاءاللہ اندر جاواں گے، تہانوں پتہ ہے کہ اج کل جیہڑا ٹماٹر ہے نا، ٹماٹر the rate بہت ہیوی جا رہیا۔ اوہ وی جا کے پچھاں گے کہ ٹماٹر the rate جیہڑا نا ایس ٹائم کی جا رہیا۔ 2500 من۔ 2500 من کی ریٹ پے گئے؟ پے گئے 300۔ 300 نوں۔ ایہہ تسی دھڑی 5 کلو۔ ایہہ کسے چھوٹی منڈی وچ جان گے نے۔ اوہ نا، ایہہ چھوٹیاں منڈیاں چ جائے گی، کیونکہ ایتھے تھوڑی سستی لے جا کے فیر ظاہر ہے اپنے بچیاں دی روٹی کماؤ۔ ٹھیک ہے۔ ٹماٹر دا پتہ کریے کہ ٹماٹر دا، لالا، اے لالا، کیا ریٹ ہے ٹماٹر آج؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ ٹماٹر تو بھائی جان بہت مہنگے ہیں۔ کیا ریٹ، کیا جو جینوئن ریٹ ہے وہ بتانا ہے۔ جینوئن ریٹ جو ہے 2200، 2300 روپے دھڑی بک رہا ہے، جو اچھا ٹماٹر ہے۔ اچھا۔ اور جو نارمل ٹماٹر ہے وہ 2000 روپے سے لے، 2000، 1800 روپے دھڑی۔ اچھا، اچھا، جیہڑا یعنی اچھا ہے اوہ 2200، 2300۔ ویکھو جی، ٹماٹر کل دا جیہڑا نا بہت تیز ہویا ہے کہ ٹماٹر وارے چ نہیں آ رہیا۔ کابل دا نا بارڈر جو ہے نا، اوہ تاں بارڈر بند ہے نا، بارڈر دی وجہ توں نہیں نا آ رہے۔ سے آ رہے ہیں، ٹماٹر بھی بیکار ہے تے مہنگے زیادہ ہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ کیونکہ ایس ٹائم جیہڑا نا ٹماٹر دی ڈیمانڈ وی ہے، لیکن بہت مہنگے ہن۔ لوکی جو آندا ہے پچھ کے چلا جاندا، اوہ کہندا یار اتنے مہنگے کتھے لے جا کے ویچنے، کتھے لے جا کے ویچنے؟ یہ بارڈر کا مسئلہ نہیں ہے، کیونکہ افغانستان کا بھی ٹماٹر ختم ہو گیا۔ تقریباً اگلے 11 مہینے کی 10 تاریخ کے بعد جو ہے نا، میرپور خاص اور سندھ والا علاقہ شروع ہو جائے گا۔ جی، جی۔ تھوڑی بہتری آ جائے گی پھر۔ انشاءاللہ اللہ خیر کرے گا، کیونکہ ایس ٹائم جیہڑا نا ٹماٹر دی ڈیمانڈ زیادہ، ٹماٹر تھوڑا ہے، ٹھیک ہے نا؟ لیکن ٹماٹر جیہڑا نا، ٹماٹر بہت زیادہ مہنگا ہے لاہور منڈی بادامی باغ، ٹھیک ہے نا؟ دیکھو نا لالا، کیا ریٹ ہے؟ لالا، کیا ریٹ ہے؟ 2200۔ 2200، 2200 روپے جیہڑا نا، یعنی کہ ایتھے منڈی وچ ہے 2200 روپیہ۔ تے جس ظاہر ہے اگے لے جانا ہے اوہنے، تاں فیر گاہک کہندا 10 روپے دا، 10 روپے دا کتھے، ایتھے 30، 40 روپے دا ٹماٹر پے رہیا اک۔ ایہہ حالات ذرا ٹماٹر جیہڑا نا، ٹماٹر ایس ٹائم جیہڑا نا، اوہ مہنگا ہے، زیادہ مہنگا ہے۔ 3.75 کلو دانہ ہوندا ہے۔ 3.75، 4 کلو دا؟ 4 کلو میں تلے۔ اللہ۔ ایہہ ہن تاں نہیں ہے۔ ایہہ 3.75، 4 کلو دا دانہ ہوندا ہے گلگل دا، لیکن ایہہ کھٹی اینی ہوندی نا، توبہ یا اللہ، بہت کھٹی ہوندی۔ ایہدی اکثر پیٹ دی دوائی لوکی بناندے نیں، پیٹ دی وی دوائی بناندے نیں۔ ایہہ وی گلگل پئی ہے، کیونکہ ویکھو نا، ایہہ گلگل جیہڑی نا عام لوکاں نوں نہیں پتہ کہ گلگل کی چیز ہے، لیکن گلگل ہے بڑی اچھی چیز۔ بھائی صاحب، ہریڑ کی ریٹ ہے؟ ہریڑ؟ ہریڑ 500 دی۔ اوتھوں دو چار دانے چکیا ذرا۔ ایہہ کچی ہریڑ ہیگی۔ تے تما کی ریٹ ہے؟ تما 100 روپے کلو۔ ایہہ کچی ہریڑ ہے، ٹھیک ہے نا؟ تے ایہہ ویکھو ماشاءاللہ، کیا بات اے، کیونکہ کچی ہریڑ آندی، کچی ہریڑ فیر جیہڑا نا اوہ تیار۔ اچھا جی، انشاءاللہ ہن اگے جیہڑا نا دوسریاں سبزیاں دا پتہ کراں گے۔ ایہہ ڈل نوں اج جیہڑا نا تیسرا دیہاڑا ہو گیا، تن دیہاڑے ہو گئے نیں اس ڈل آئی نوں، تے اجے نہیں وکی، کیونکہ 30، 35 من دی ہوندی اے، تے اجے نہیں وکی، بہت نہیں ہے۔ کی ریٹ پائے لالا؟ 250 روپے۔ ہاں جی۔ کوئی بس انشاءاللہ آہستہ آہستہ سودے ہونے ای ہن سستے۔ 250 روپے اس ٹائم جیہڑا نا ایہہ پے رہے بینگن، ٹھیک اے۔ اگے انشاءاللہ سودے تھوڑے جیہے شارٹ ہن، تھوڑے جیہے سودے شارٹ ہن۔ گوبھی the rate we پچھاں گے، گوبھی the rate we اج تھوڑا جیہا چڑھیا ہویا اے۔ تے انشاءاللہ کوشش کراں گے گوبھی دے ریٹ the وی۔ اوہ پھڑ لے جیہدے کول مرضی ہویا تینوں۔ لالا، لوبیا کی ریٹ اے؟ لالا، لوبیا، لوبیا کی ریٹ اے؟ لوبیا، لوبیا کی ریٹ اے؟ تے دیسی پھلی 600، دیسی پھلی 600، تے لوبیا جیہڑا اے نا، اوہ 400۔ ٹھیک اے نا؟ گاجر جیہڑی نا، گاجر the rate تہانوں پتہ وا ہن۔ میں کہیا جانو کی ریٹ اے؟ گاجراں بھائی 400، 400 بھائی اسلم، 400۔ 400 روپے دھڑی جیہڑا نا، یعنی کہ 80 روپے کلو جیہڑا نا۔ ہاں، نویں جیہڑی آئٹم اے، اوہ اے مونگرا۔ لالا، کی ریٹ اے مونگرا؟ ہیں؟ 1200 روپے دھڑی، مونگرا 1200 روپے دھڑی، 240 روپے کلو، یعنی کہ جیہڑا نا منڈی the rate اے اس ٹائم۔ چنگا گیا 400، 80 روپے کلو پا۔ تے دوسرا 400، ایہہ وی 80 روپے کلو منڈی دے ریٹ۔ دیکھو جی، کریلے وی 80 روپے کلو، یعنی کہ 400 دی دھڑی، گھیا وی 400 دی دھڑی، 80 روپے کلو، ٹھیک اے نا؟ اگے آ گئی مولی، مولی the rate. لالا، کنے کنے دا گٹھا مولی دا؟ 350 دا۔ ایندا کم سے کم 10 کلو وزن ہس کے ہو جاندا۔ ایہہ دھواں کتھوں آ گیا؟ 10 کلو جیہڑا وزن اے نا مولی دا ہو جاندا، 350 روپے دا ایہہ پورا گٹھا ملدا اے نا۔ لیکن ایہہ پھلیاں the rate جیہڑا نا 600 روپیہ دیسی پھلی the rate چلدا پیا۔ ہاں جی بھائی صاحب۔ ایہہ وی پتہ کرنے آں کہ ہور کی ریٹ۔ لالا، کی ریٹ اے اج عربی؟ 350 وٹا پایا جی۔ او خیر ہووے۔ لٹ میلے دا کم اے۔ آخری دیہاڑا اے اج تے کم لٹ میلے دے کرا رہے۔ کیوں، فیر کی نہیں آنی؟ فیر گونگلو، گاجر، مٹر۔ ایہہ ختم ہو گئی، عربی ختم ہو گئی۔ ہاں جی، آخری شو اے جی، آخری شو بس، ٹھیک اے نا۔ چھوٹے، کی ریٹ اے گونگل؟ گونگل 500 تے گاجر؟ گاجر وی 500۔ لالا، ٹینڈی کی ریٹ؟ 800 روپیہ ٹینڈی وکدی پئی اے، کیونکہ اج پیر ہیگا، تھوڑے سودے شارٹ ہن، ٹھیک اے نا؟ اوہدی وجہ پتہ نہیں، بہتر خدا جاندا کیوں شارٹ ہو گئے۔ تے لالا ماڑو؟ ماڑو 700 روپے دھڑی اے، 140 روپے کلو۔ جیہڑا ہیگی دوسری ٹینڈی 160 روپے کلو۔ لالا، چقندر کی ریٹ اے؟ 600 روپے دھڑی، 120 روپے۔ اج جیہڑی نا گوبھی، گوبھی دا تھوڑا جیہا ریٹ جیہڑا نا اج ودھ ہیگا۔ اج گوبھی 400 وی وکدی پئی اے، 350 وی وکدی پئی اے، 300 وی وکدی پئی اے۔ یعنی کہ ایہہ مختلف ریٹ which اج وکدی پئی۔ اج گڈی، میں کہیا سر، جیہڑا سٹور دا اے، کی ریٹ اے؟ 200 روپے دھڑی؟ نہیں، دوسرا 700 روپے دھڑی، 600، ایہہ 200 کیوں ہو گیا؟ ایہہ بس پچھلے سال دا اے۔ اچھا، اچھا، اچھا۔ سٹور ہویا مال اے۔ ٹھیک ہو گیا، ایہہ سٹور ہویا اے مال اے جی۔ 200 روپے دھڑی اس ٹائم جیہڑا نا دے رہے نیں۔ نیمبو دا وی ریٹ پچھیے۔ السلام علیکم جی۔ میں کہیا سر، نیمبو کی ریٹ اے؟ نیمبو 60 روپے کلو۔ لیاواں؟ سپیس لیاواں نہیں؟ اچھا، خیر۔ لالا، پھلی دا بیج کی ریٹ اے؟ ہاں، ہاں۔ بیج کی ریٹ اے؟ 1400 دی دھڑی، تہاڈا بھلا ہووے، 1400 دی دھڑی اس ٹائم دے رہے نیں۔ ویکھن، ویکھن، ایہہ ہے چھوٹی چھوٹی میتھی۔ لالا، کی ریٹ میتھی؟ کنی بھائی، کنی؟ 100 روپے کلو، 500 دی دھڑی۔ اچھا، باہر وکدی پئی اے 250 نوں، 300 نوں، توں اوتھے مٹی نہیں نا جھاڑی، ایتھے مٹی جھاڑدے آں۔ اچھا، مٹی جھاڑدے نیں۔ چلو ٹھیک اے، بہتر اے، خدا جاندا کہ تہاڈا نہ جاوے۔ لالا، بھنڈی کی ریٹ اے؟ بھنڈی 750۔ دیکھو نا، ایہہ اج توں پہلے 2 دن، 4 دن جیہڑا نا ایہہ 1000، 1100 تے گئی سی بھنڈی، لیکن ایس ٹائم جیہڑا نا تھلے آ گئی اے۔ تقریباً سارے سودے جیہڑا نا تھلے۔ مٹر پچھنے آں کہ مٹر، اصل مٹراں دا کی ریٹ اے، مٹراں دا پتہ لگے۔ بھابی لیا، السلام علیکم۔ بھابی لیا، کی ریٹ اے مٹر جیہڑا صحیح جینوئن ریٹ the? 2000۔ یعنی کہ 2000 نوں تے 400 نوں کلو جیہڑا نا منڈی the rate اے۔ اگے گاہک کہندا جی لا دیو 60 روپے، 70 روپے، نہیں، کچھ چیزاں مہنگیاں نیں، جس طریقے مٹر ہو گیا، ٹماٹر ہو گیا، ایندا ریٹ جیہڑا نا ایس ٹائم تھوڑا تیز ہیگا، بہت زیادہ تیز۔ وی ریٹ پچھنے۔ دیسی مٹر آ گیا، دیسی۔ حاجی صاحب، کی ریٹ اے دیسی مٹر؟ 2000۔ تے شلجم نواں سواد ہے 600 روپے۔ تے حلوہ کدو، میں کہنا کمال پین، زبردست، برابر دے۔ حلوہ کدو۔ تے آئی فریش بین دی کی ریٹ آیا؟ فریش بین 300 کلو، دھڑی 1500 دی، دھڑی 1500 دی فریش بین، تے کلو جیہڑا اے نا، کلو 300 دا۔ یعنی کہ سودے اج جیہڑا اے نا، کل نال ویسے آئے گھٹ ہن، لیکن ریٹ کل والا ہی جا رہیا اے، ریٹ کل والا ہی جا رہیا اے، آئے تھوڑے جیہے گھٹ ہن سودے۔ لالا، کی ریٹ کھیرا پایا؟ نہیں، نہیں، میں تھلے رکھیا ہویا۔ کی ریٹ کی؟ 600 دا، 600 دی دھڑی، 120 روپے کلو جیہڑا نا ایس ٹائم جا رہی، کھیرا جا رہیا۔ اگے ساگ جیہڑا، ساگ 200، 250، 200، 250 ساگ جیہڑا جا رہیا، اوہ کوئی ایڈا مہنگا نہیں جا رہیا۔ باقی انشاءاللہ جتھے ایہہ گاجر ہے نا، ایتھے جدوں ایکسپورٹ دی گاجر ہوئی نا، فیر تہانوں دساں گے کہ گاجر دا کی ریٹ۔ باقی جیہڑے سودے ہین سستے، اوہ تہانوں اسی دسنے آں کہ ایہہ سستے ہین۔ جیہڑے مہنگے ہین، اوہ فیر تہانوں اسی دسی دا کہ ایہہ مہنگے۔ لیکن اج فی الحال اج وی جیہڑا نا سودے نارمل ریٹ ہین، بالکل نارمل ریٹ ہین۔ کچھ سودے، بس دو ہی سودے سانوں معلوم ہوئے ہن کہ جیہڑے تیز ہین، اوہ ٹماٹر ہین تے مٹر ہین۔ باقی سودے سارے جیہڑا نا بہت نارمل ریٹ ہین۔ گاہک وی اوہناں کدے پئے۔ چھوٹے عربی، کی ریٹ چھلڑ والے؟ 400، 480 روپے کلو۔ تے شلجم؟ شلجم چ ٹینڈی، ٹینڈی 1000 روپے۔ اچھا، ایہہ مختلف ریٹ ہوندے نیں جدوں رات نوں بولی ہوندی نا رات۔ اج سودے شارٹ کیوں ہین، کی گل؟ کل بڑے سن، اج گوبھی ہیگی، تھوڑا جیہا اوہدا وی ریٹ جیہڑا نا اتے آ گیا۔ سر، اج کی گل اے، اج گاہک بڑا گھٹ اے؟ سبزیاں تاں بہت تھلے آ گئیاں نیں۔ نہیں، نہیں، اج بہت زیادہ واقعی آ گئے نیں۔ کتے 1000، 1000 دی چیز آئی، اوتھے اج 400-400 تے آ گئی، لیکن گاہک نہیں اج۔ مینوں ایہہ دسو نا کی چکر؟ کریلے مندے ہوئے 400 روپے دھڑی۔ ہاں جی، تے فیر ایہہ کل کتھے سی؟ کل 600 دا۔ تے فیر دن دن نال فرق پے رہیا نا۔ آخر چیزاں چ فرق ہے، زیادہ ہے، تے تاں ہی لوک جیہڑا نا فیر۔ ہاں، اللہ خیر کرے گا۔ ہاں جی، میں کہیا سر جی، اج کی ریٹ لایا، پٹا پایا ہویا اے؟ اج 500 روپے دھڑی۔ 500 روپے دھڑی، 100 روپے کلو، ٹھیک اے نا؟ اگر لوک جیہڑا نا اج کل لیندے وی نہیں پئے، کہندے نیں پیاز بڑا زیادہ نال لگدا اے۔ نہیں، ٹماٹر مہنگے نیں۔ ہاں، ٹماٹر بہت، 2300 روپے نوں دھڑی، 2200 نوں دھڑی، دسو بندہ کرے کی؟ ہاں، اوہ تاں کل آئے نا، اوہ تاں 2600 کل ہیگے سی نا۔ کل تاں 2600 سی نا۔ دعا منگ اللہ مسلماناں دے ہاتھ نال۔ ایہہ گل واقعی، ایہہ گل حقیقت اے۔ باقی تے کسے دا داء لگدا اے، اوہ لائی جا رہے۔ جتھے کسے دا داء لگدا اے، اوہ لائی جا رہے۔ اج واجد صاحب۔ میں دے دینا یار، میں دے دینا۔ ایتھے کوئی ایہہ نہیں اے بھئی اکو ریٹ چیزاں دا چلدا، نہیں، ریٹ ہوندا ایتھے مختلف۔ ویکھو، ویکھو کنی ماشاءاللہ ایتھے اج جیہڑا نا بھنڈی بہت آئی ہوئی، بھنڈی زیادہ آئی ہوئی، اوہدی وجہ توں جیہڑا نا ریٹ we تھلے آیا ہویا۔ میں کہیا سر، اج بھنڈی اینی کتھوں آ گئی، کی گل اے؟ بھنڈی بھاجی، تہانوں پتہ اے موسم دی وجہ توں آئی اے، موسم یکدم گرم ہو گیا۔ اج ہے وی ویسے چھوٹی چھوٹی، پوٹے پوٹے جیہی۔ اوہ پورے سیزن وچ نہیں ایہو جیہی بھنڈی آئی اے۔ بھاجی جدوں شے چنگی ہو جاوے لاہوریے اودوں نہیں کھاندے، شے لاہوریے اودوں ہی کھاندے نیں جدوں بری ہوا گند ہووے۔ ہاں، پیسے زیادہ جیب وچوں نکلن۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ مال سچا اے تے ہن کھاندے نیں۔ چلو، اللہ تعالیٰ سب نوں ہدایت دیوے بھئی، سب نوں کھانی چاہیدی۔ بھئی ہک بندے نوں نہیں کھانی چاہیدی، بھئی ہک بندے نوں کھانی چاہیدی۔